کھنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے ابو نال تے امی نال عمرہ کر کے آؤ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جے قولیں تے والی نے بے عرض کی تھی ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین عرض کی تھی اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے و محیایا و مماتی عرض کی تھی اللہ میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ نے رضا فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا اللہ نے فرمایا کملی والے آؤ کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر میں رب بھی اعلان کرنا تیرے آؤں تے بھی سلام تیرے جان تے بھی سلام فرما تیرے آؤں تے بھی سلام تے تیرے جان تے بھی جڑا گھروں میلاد منانا ہے او بولے سبحان اللہ اللہ فرما تیرے آؤں تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام ہے اسی خوش بخت نہیں اللہ او ماہی عطا کیتا ہے جڑا آوے تے رب سلامہ کرے او جاوے تے رب سلامہ کرے گرامی قدر حضرات اسی کیوں نہ اس ماہی تے سلام کریے جنہاں نو اللہ نے ایڈا سونا ماہی عطا کیتا لے چلنا حضرت پیر باہو دے دربار ہوتے نہیں تسی بولے پھر کدے لے جاؤں گے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یہ دا کھائیے او دا جدی امی نے 10 کے بھیجے تینو پالے حضور دے لنگر دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گانا پارا نال شفاعت سر بڑے عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی کے جدائے عید مسارا ہوں میں قربان تناتی باہو جنا ملیا نبی سہارا میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو سویرے کسے فروٹ دی ریڈی تے کھلو جائے سارا دن کھلو کے ویکھیا جے بھلا کوئی ایک گاہک بھی انگ دا آؤں گا جیڑا دکاندار نو کہے کہ اے پیسے پورے لے لو تے گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ منو دے دیو کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لیے تو دکاندار دے ایک گلیا کیلا پا دے اسی وہ کیلا بھی دکاندار نے واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھڑا لینا تو تے میں 10 درجن کیلے چک گلیا کیلا قبول نہ کریے اس کملی والے دا میلاد مناون تیرا جی نہیں کردا جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لے آکھیا گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دے مگر نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرن نوجوانوں میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے کیوں نہ اس نبی دا میلاد منائیے جس رسول نے اسا گندیا مندیا نو سینے لا لیا نوجوانوں وہ کیسا منظر ہوئے گا جدو عالم ارباب اللہ نے فرمایا ہوئے گا آدم آ روحاں تیریاں امتی ابراہیم آ تیریاں داؤد آ تیریاں موسیٰ آ تیرے عیسیٰ آ تیرے اپنے مقدرہ تے ناز نہ کریے ازل دے دہاڑے محمد دی بانڈ بے چاہے سا
اسی کملی والے دی بانڈ وچ آئے سا اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے گرامی قدر حضرات آؤ میں تو ہنو اس دن وال لے جاواں جس دن دے اوتے رب سلام کردا ہے تھوڑا جہا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا انہیں مت کے درے کوئی شہید ہی نہ ہو جائے میں نے پتا ہے میں 2-3 سال بعد میں نے لگ دے میں آیا تو آڑے محلے دے اندر تو تو سب میرے واسطے چوکھی سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی اس ساری میں نے دے دو میں نہ لے جاؤں ماشاءاللہ میرا دل کرتا ہے فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہن آؤ علاقہ ہے جتے کملی والے دا میلاد ہوندہ ہے تو سنی سبحان اللہ کہہ کے جان دے رہے ماشاءاللہ نوجوانو کملی والے دی امی جان مدینے پیدا ہوئی ہیں تو حضور دے ابو جی مکے پیدا ہوئے یہ مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے یاد رکھے حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے ہجرت تو بعد نبی کریم مدینہ دے جڑے محلہ بنو نجار دے اندر تشریف لکے آئے سننا بنو نجار محلہ نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب دا نان کا محلہ سی آپ دی امی جان حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ اس محلے دی سن نبی پاک دی امی جان مدینے پیدا ہوئی ہیں آپ دے بچپن دے کے واقع کتابہ چ مل گئے کہ آپ دے بچپن چ مدینے ایک عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا سی تے اکھیاں نیلیاں سن اس عورت دے متعلق کتابہ چ لکھا ہے کہ جب پیدا ہوئی تے باپ نے انہوں وکھے آئی دے غلام نے دسیا کہ تیرے گھر بیٹی پیدا ہوئی جدہ رنگ کالا تے اکھیاں نیلیاں عرب دے اس دور دے جاہل باپ جڑے اپنی خوبصورت بیٹیاں زندہ ہی دفن کر دے باپ نے خیال آیا کہ رنگ کالا تے اکھیاں نیلیاں کو منحوس بچی ہے اپنے غلام نے کہنے لگا کہ بچی نے دفن کر کے آ میں وکھنی نہیں وہ غلام کہتا ہے جدو میں بچی نے دفن کر واسطے قبر کھودی تے اچانک میں نے ہاتھ سے غیبی تو آواز آئی نہ ماری انہیں دائیں بائیں دیکھیا کوئی انسان نظری نہ آیا آواز دینے والا نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نہ ماری انہیں پھر ارد گرد دیکھیا کوئی نہ ملیا تے پھر تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی رکھ جا اسی آپ پال لوانگے اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے وہ غلام اس بچی نو گھر لے گیا انہوں پال کے جوان کیتا یہ بچی بڑی ہو کے بہت بڑی عالمہ فاضلہ بہت بڑی کاہنہ عورت بنی ہاتھ دیاں لکیرہ ویر کے تقدیرہ دس دیئے سیرت حلبیہ چ لکھے ہے کہ جدو کدے مدینے آن دیئے لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھڑے ہو جاندے نے کہ سودا بنت زہرہ آئیے آؤ اپنے بچے لے آؤ تے بچیاں دیاں تقدیرہ پوچھ لو نوجوان ایک دن سیدہ آمینہ بچپن اپنی سہیلیاں دے نال کھیل رہی ہیں اچانک شور مچ گیا سودا بنت زہرہ آئی سارے لوگ اپنے بچے کی تارہ چلے کے کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کی تاری جی کھڑیاں ہو گئی ہتھاں دیاں لکیراں وے کے تقدیراں دس رہی جڑ ویلے سیدہ آمینہ دی واری آئی ہتھ دیاں لکیراں وے کے کہنے لگی لوگوں یہ بچی کون ہے لوگوں نے آکیا پاہا بن عبد مناف دی بیٹی آمینہ کہنے لگی حادی ہل نظیرہ او تلید النظیرہ کہنے لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی گرامی قدر حضرات پتہ چلے آ کہ بچپن تو انتظام کیتے جا رہے سن مدینے دی ہر بچے نو پتہ سی آمینہ کسے نبی دی ماں بنے گی ادھر حضور دے ابو جی مکے پیدا ہو گئے ادھر سیدہ آمینہ جوان ہو رہی ہیں ادھر حضرت عبداللہ جوان ہو رہی ہیں نبی کریم علیہ السلام دے دادا جی فرما دے ایک رات میں کعبہ دا طواف کر کے حتیم کعبہ چی لیٹ گیا اکھ لگ گئی آپ فرما دے ادھی رات راؤں تو ڈلی میری اکھ لگی میرے کو سونا جا بابا ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا
کہن لگا عبدل مطلب جدو صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا اوتھے وہاب بن عبد مناف دی بیٹی آمنہ او دے نال جا کے عبداللہ دا رشتہ طے کر آپ فرماتے نے میں پوچھیا بابا جی تسی کون؟ فرمایا میرا نام ابراہیم خلیل اللہ، اللہ دا نبی ابراہیم خلیل اللہ نبی کریم دے دادا جی فرماندے نے میری آنکھ کھل گئی صبح ہوئی فرماندے نے اپنے پتر نال لے آؤ مکے دے قریشی سردار نال لے فرماندے نے ٹرے ٹرے مدینے آ گئے وہاب بن عبد مناف دا گھر پوچھے آؤ ٹرے ٹرے جڑ والے نبی کریم دے نانا جی دے گھر آئی نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی بڑی خدمت تواضع کی تھی مکے دے سردار آئے نے کعبے دے متولی ادھی رات ویلے جڑے ویلے مکی دے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجی پالا کدھر آئے ہو نبی کریم دے دادا جی فرمان لگے آ میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا حضور دے نانا جی نے عرض کی تھی لاجی پالا آمنہ آج بھی تو آڈی ہے کل بھی تو آڈی ہے نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ منڈے دا کردار پوچھ دینے لوگ خاندان پوچھ دینے لوگ دولے دا کردار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ پیا دینا ہے عرض کی تھی لاجو پالا میں کی پوچھنے سونیا میں کیوں نہ رشتہ دے ماں جیڑا بابا خواب جتے نو ملیا ہے 8 دیاڑے گزرے میں نو بھی ملیا ہے 8 دیاڑے گزرے بابا میں نو بھی ملیا اچھا بولو سبحان اللہ نوجوانوں اسے ہی موقع دے ہوتے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا چھوڑ دو تسی آنکھو گے ایسی صاحب کی الحمدللہ میں روزانہ ہی منظر بیکھنا کئی بار ایک اللہ دے ولی سن انہاں دے سامنے کسی نے وجد ہو گیا یا انہوں نے وجد ہو گیا بعد اچھ مریدہ پوچھا حضور ایک ہی حال ہے فرمایا قرآن چ رب نہیں کہندہ فذکرونی اذکرکم اللہ فرماندہ تو مینوں یاد کر پھر میں تینوں یاد کرانگا فرمایا جدو بندہ انہوں یاد کرے پھر او بندے نوں یاد کردہ ہے تو جنہوں او یاد کرے او دا آئی حال ہوندہ ہے جنہوں او یاد کرے نا او دا آ حال ہوندہ ہے گرامی قدر حضرات آؤ مڑ واپس آئیے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری گرامی قدر نکاح پڑھ دیتا گیا وقت رواج دے مطابق میری ملت نوجوانوں جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے بن کے آئے ہوں گے نا جڑے پہلے سید آمنہ دلہن بن کے فرما دیا نے میں مکے آئی نا تے آپ فرما دیا نے میں عبداللہ نے ویچتے ناز کران ایسا سونا نوجوان رب نے میرے واسطے رکھیا ہویا سی حضرت عبداللہ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کیویں فرماندے سن ایک ہاشمی اونج سونا ایک محمد دا نور چمک دا اونج سونا آمینہ نے ویکھیا تے حضرت عبداللہ فرماتے نے میں ناز کرا کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے مقدرہ چ رکھی سی نوجوانوں دن بھی خوشیاں رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور ہے 3 مہینے شادی نو گزرے حضرت عبداللہ ملک شام تجارت واسطے جا رہے راج مدینے رک گئے تے مدینے بخار ہو گیا اتنا بخار ہویا کہ بخار دی حالت حضرت عبداللہ 25 سال دی جوانی چ مدینے فوت ہو گئی ادھر سیدہ آمینہ انتظار کر رہی ہیں نان کے تے سسرار والے مدینہ قبر بنا دیتی آج بھی حضور دے والد گرامی دی قبر انور مدینہ طیبہ آئے نوجوانوں در سیدہ آمنہ انتظار پیاں کر دیاں ایک دن حضور دے دادا جی روندے گھر آئے آکے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھے فرما دے آمنہ بیٹی صبر کری سیدہ آمنہ فرما دیا انج لگے جی میں کلیجہ مونو آرے عرض کر دیا بابا کادا صبر کرا حضور دے دادا جی کہنے لگے آمنہ جی دی اوڈی کا کرنی ہونے ہونا کوئی عبداللہ ٹر گیا ہے سیدہ آمنہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی گنے بھی روندیاں رات بھی روندیاں ٹر گئے نے اے دلدار دلا دے
دیتی جتیارا سیدہ آمینہ دن بھی رو دیا رات بھی رو دیا نے آوازہ مار دیا عبداللہ کتنوں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں نوجوانوں دل دی دنیا ہوئی اجڑ گئی میاں صاحب فرما دینے دنیا ڈاؤڈی تے اسیاں ماڑے ڈر دے اٹھ نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے اُنہ جون دے کہنا مر دے نوجوانوں سیدہ آمینہ رو رہی ہوں ایک دن ادھی رات دا ویلا سیدہ آمینہ رو رہی ہیں نبی کریم دے دادا جی نے ویکھ لے آؤ روندے روندے کعبے جی آگے عرض کی تھی کعبے والے میرے دستا پتران چو لاڈلا ٹر گیا عرض کی تھی یا اللہ میں بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کی تھی یا اللہ آمینہ نے ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے تو آواز آئی رونا اتے دعا دلاں دا سکون پیا مگنا ہے اسا آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے ادھر نبی کریم دے دادا جی رو کے دعا مانگ کر رہے ادھر سیدہ آمینہ فرما دیوں نے ادھی رات ویلے رو دیاں آنکھ لگ گئی ایک بڑے راجہ بابا بڑے اچھے لمبے قد دا خواب جے آیا بابا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا میں دنوں مبارک دینا آیا فرما دیاں بابا جیدہ سائیں ٹر جائے انہوں کہاں دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی آمینہ میں دنوں مبارک دینا آیا محمدی ماں بنن والی فرما دیا میں کچھ نہیں ہوں بابا بابا تسی کون ہو کہنے لگے بیٹی پہچانے آنی دے بابا میں نہیں پہچانے ہوں فرمایا بیٹی دیا نلوے خلیں لوکی منو آدم آخ دے آدم آخ دے سیدہ آمینہ فرما دیا بابا تے ٹر گیا تے میرے مقدر ہی جاگ پہ فرما دیا میں سویرے اٹھی تے میں حیران رہ گئی کہ رات ستی ساتھ دل چ دکھا دے پہاڑ سویرے اٹھیاں تے پتہ نہیں خوشیاں دے پہاڑ کتھوں آگے سیدہ آمینہ فرما دیا میں عجیب منظر ویکھ رہی ہوں فرما دیا میں اپنے بیڑے جی چل نہیں ہوں جڑا پتھر میرے قدماں دے تھلے آندے او مینوں چبدائی نہیں فرما دیا میں پتھر دے قدم رکھ نہیں ہوں پتھر موم بن کے پگھل جاندا ہے فرما دیا میں قدم اٹھا کے کہنی آؤں اور یہ آج پتھرانوں کی آ گیا ہوں ایک نکا جے پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے دے اسی پہ پگھلنے آؤں سنایا لین دے پڑیاں پگھل جانا لین دے بڑیاں پگھل جانا ہے پھر بڑے پگھل گئے میری ملت دے نوجوانہ پھر بڑے پگھل گئے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن ابو جہل نے کعبے دے دروازے سے سامنے ایک کنواں کھو دیا کھو کڑیا کہ محمد اندھیرے میں چاون کے تہجد دی نماز پڑھنے واسطے تھے بیچ ڈگن گئے میں پتھر مار کے کام ہی مکا دے معاذ اللہ اور وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے وہ شمع کیا بجھے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا 8 دن حضور گزرتے رہے جدو کملی والے کنویں دے قریب ہوندے نے جبریل میرے نبی دا دامن پکڑ کے کہندا جی ذرا سبحان اللہ حضور اس طرح کر کے گزر جاندے 8ویں دن ابو جہل کنویں چ ڈگ پیا ساری برادری کٹھی ہو کے نکالن واسطے آئی نہ تھی جدو ہاتھ نیواں کر دینے جنہ ہاتھ نیواں کر دینے انہیں کنواں نیواں ہو جاتا ہے ایک چودھری بول کے کہنے لگا کوئی رسا لے آئے تو انہیں کنویں چ لٹکایا تو جتنا لمبا رسا سی کنواں اتنا ہی گہرا ہو گیا ایک چودھری کہنے لگا رسا کوئی لمبا سارا لے آؤ تو ابو جہل بول کے کہنے لگا نہ لے آیا جائے
کدھر میں زمین دی پتالے چی نہ ٹر جاؤں تے لوگ بول کے کہنے لگے چودھری صاحب پھر کیوں کٹ گئے ابو جہل نالوں بڑا پتھر کوئی نہیں پر آج پگل گیا کہنے لگا میں نو کٹنا تے جاؤ کو محمد نو بلا کے لے آؤ برادری میرے نبی دی بارگاہ چاہیے میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پے کنویں دے کنارے جا کے نا اس طرح کر کے ید اللہ والا ہاتھ نیواں کیتا تے ابو جانو پکڑ کے چک کے میرے نبی بار کھڑیا علامہ سیوطی انیس الجلی سے تڑپ کے فرماندے کملی والے دے غلاماں تو سونے دی غلامی تے ناز نہیں کردا جیڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا کو غلاماں نو دوزخ چ رہن دے گا میں تیری رحمت للعالمین تو صدقے ماہیا گرامی قدر حضرات پتھر کہنے لگے آمینہ بڑے بڑے پگھل جان گے ایک باری سونا آتے لینے دے سید آمینہ فرما دیا ہن میں عجیب منظر ویکھنی ہے فرما دیا میں ایک دن کعبے دا طواف کرن جا رہی تو میں ویکھیا کہ گلی وچ سامنے جانوراں دا اجڑ آ رہے فرما دیا میرے وال ویکھ کے کچھ جانور ادھر ٹر پئے تو کچھ ادھر ٹر پئے انہوں میرے واسطے نہ رستہ بنا دیتا تے آپ فرما دیا جڑا جانور رستہ نہیں نہ بناتا دوسرے جانور انہوں تھکا مار کے کہندے نے ہٹ جا راہ دے دے تینوں نہیں پتا محمد دی ماں پہ آؤندی ہے اپنی ماں نہ پیار کرنے والے اچھا بولو نبی پاک دی امی دے ذکر تے سبحان اللہ ایک کائنات دی ماں جنہیں ساری کائنات دی امامہ دی لاجی رکھ رہی ہے امینہ کائنات حضرت آمینہ جنہیں کائنات دی امانت نو اپنے شکم اطہر چ رکھیا تے امینہ بن گئیاں او آمینہ ماں تے تو ہاڑی تے میری نہیں مان ساڑی ماں دے قدمہ تھلے جنت ہے تے جڑی ہوئے مصطفیٰ دی ماں بولو سبحان اللہ حضرت جیو کیسا منظر ہوئے گا محشر دا میدان ہوئے گا جیڑا بھی آوے گا پوچھا جاوے گا کون ادھر اپنا تعارف تے کرا تعارف کرا نوجوانوں میں اپنا تعارف کراواں گا تسی اپنا تعارف کراؤ گے تے پوچھا جاوے گا تسی کون ہو اسی کہاں گے اسی کملی والے دے غلام آواز آوے گی جڑے محمد دے غلام نے جڑے دروازے جو دل کرتا جنت جی چلے جاؤ وہ کیسا منظر ہوئے گا سید آمینہ حورا دے جرمر جی اونویاں قدرت دی آواز آئے گی کون ہے سید آمینہ فرمان گیا معاشر دی اعمال کھاؤ اب سارے جی دے غلام نے میں او دی ماں سارے جی دے غلام نے نا میں او دی ماں غلام کمے تے جاوے جنت تے جڑی آکھے میں محمد دی ماں دس رب پھر اس ماں نو قیامت دے دیاڑے کیڑیاں شانہ عطا کرے گا اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے بے شمار سلام گرامی قدر حضرات سیدہ آمینہ فرما دیا پتھر پگر لے جانور ادب کر رہے ہر مہینے کوئی نہ کوئی نبی آکے مبارکہ دے لے آپ فرما دیا پھر اے بھی آیا دن کہ میرے کرنا چاہ ہولے ہولے آوازاں دیا نے آمینہ اساں تینوں پتر دینا ہے تے او آوے تے دا نام محمد رکھی آج بھی صوفیاء فرما دے جدے گھر اولاد نہ ہوئے میاں بیوی اپنے دل چ منت مان لیں سخنا سکھلا نظر مان لیں کہ یا اللہ پتر دے گا تے نام محمد رکھاں گے اللہ ضرور پتر عطا کر دے دا ہے بولے نہیں سبحان اللہ اس نام دا رب نو حیا ہی بڑا ہے حیا ہی بڑا ہے محمود غدروی بادشاہ دے دربار چ ڈاکو پیش کیتا گیا سنیا بڑا مشہور ڈاکو ہے پھانسی دی سزا ہو گئی جدو دے گلے وچ رسا ڈال کے پھانسی دیواں لگے تے اچانک محمود غزنوی نو خیال ہے تے کہندا تیرا نام کی ہے وہ ڈاکو کہندا میرا نام محمود ہے محمود نے آکھیا میرا بھی نام محمود ہے تے تیرا بھی محمود ہے تے میرے ہوندے تو سولی چڑھ جاویں تے میرے نام نو لج لگ دی ہے محمود غدروی آکھیا جا تینوں میں اس واسطے معاف کیتا تیرا نام محمود میرے نام ور گئے سچی دس جے محمود نو محمود نام دا حیا ہے تے رب نو محمد نام دا کنا کو حیا ہوئے گا حدیث پاک کے چاہندہ قیامت دا دن آوے گا اللہ دی پہلی آواز جڑی معاشر دے میدان چاہے گی وہ آواز آوے گی محمد صلی اللہ علیہ وسلم ذرا کھڑے تے ہو 70,000 بندہ اٹھ کے کھلو جائے گا اللہ فرمائے گا تسی کون ہو کہنے گے ساڑھا نام محمد ہے اللہ فرمائے گا یار نو آواز ماری سی
پر تو آڈا نام میرے یار دے نام ورگے اللہ فرمائے گا میرے محمد تسی اگے اگے تے سارے محمد پیچھے پیچھے جنت چ لگے جاؤ گا اتنا حیا اللہ نے اس نام پاک دا میں نے جو پڑھیا کرنا وا تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے محمد کے نام کی یہ تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی سیدہ آمینہ فرما دی ایک سفید رنگ دا پرندہ آندا ہے تے سارا دن میرے سینے دے سامنے اڑ دے تے مینوں ویکھدا رہندا ہے شام ہوندی ہے تے فرما دی او پرندے دے نال پرندیاں دی ڈور ہوندی ہے تے میرے گھر دا طواف کردے نے غائب ہو جاندے نے اگلے دن پھر آ جاندے نے علماء فرما دے نے پرندے کون نے تے کی لین ہوندے نے علماء نے فرما پرندے نہیں اصل وچ فرشتے سن لین کی ہوندے نے امام غزالی فرما دے نے جدو حضرت یوسف نو ویراں نے کھوہ چ سٹیا 3 دن حضرت یوسف کنویں چ رہے تے 3 دن خدا دی رحمت دے فرشتے کنویں دا طواف کرن اوندے رہے لاہور دے نوجوانوں جڑے کھوہ چ یوسف ہوئے فرشتے او دا طواف کرن اوندے نے تے جدے وچ کملی والا ہوئے اس ماں دا طواف کرن فرشتے نہیں اوندے ہون گے دیکھن کی ہوندے نے رات اندھیری ہوئے تے لائٹ چلی جاوے اج دے دور چ بھی یا جدو بجلی نہیں سی تے لوگ آسمان وال ویکھ کے تے سفر کردے سن ستارے دی روشنی تے چن دی روشنی تے جدو چن نہیں سی نہ چڑھدا تے مسافر کہندے سن کدے چن چڑھ جائے نا تے روشنی ہو جاوے تے راہ نظری آوے تے میں منزل تے ٹر جاواں انجی کائنات اندر کفر تے ظلم دا اندھیرا چھا گیا پتہ لگیا آمینہ دا چن چڑھنا ہے فرشتے آمینہ نو ویکھن اوندے نے کدوں آمینہ دا چن چڑھے گا نالے فرشتے ویکھ دے نالے کہندے نے چڑھ وے چنا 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 چڑھ وے چنا ویتی تارے ذکر کرے دے تیرا ساڈا چڑھدا اوتھے قدر نہیں کچھ تیرا تیرے جے چند روز سے چڑھ دے سانو سجنا باج ہنیرا جدے پیچھے جنم گوایا او یار ملے ایک پھیرا 12 ربیع الاول دی رات آ گئی اور رات جس رات دے سویرے تے رب سلام کر دے سیدہ آمینہ فرما دی اس رات میں گھر وچ کلی سا کیونکہ دیوار کعبہ شکستہ ہو گئی تے نبی پاک دے دادا جی پترہ نو نہ لے کے ساری رات کعبے دی دیوار بنا دے رہے اے نہ کوئی نوجوان سمجھے کہ او عورت نو گھر وچ کلیاں چھوڑ گئے نہیں نہیں نوکرانیاں تے ہیں سن نا پر گھر بھی کیڑا کعبے تو دور سی آج بھی جنہ زیارت کی تھی انہوں نے پوچھ لو جنہ نہیں کی تھی رب سارے دے ساڑھے نصیبہ چ کرے تے بار بار کرے اے صفا مروہ والے دروازے چو کعبے چو اج بھی نکلی ہے نا سامنے تے مکان ہے جدے وچ نبی پاک دی ولادت ہوئی انج کہہ لو کہ او بیت اللہ تے او عبداللہ کعبے دا گوان سی نا سیدہ آمینہ فرما دی گئی رات دا ویلا آیا کہ رات جا رہی تے دن آ رہا تے میں انج لگا جی میں بچے دے آن دا ویلا ہو گیا سیدہ آمینہ فرما دی میں رون لگ پئی
اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی، 4 لمبے قدیاں عورتیں اندر آ گئی، میں پوچھنی نہیں تسی کون ہو؟ سارے تو وڈیری کہن لگی آمنہ روئینا میں آدم دی بیوی حوا آئی ہوں، دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں، تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم، میں پوچھنی آنی کدھر آئی ہوں؟ کہن لگی مقدرہ دے ناز کر رہی ہوں، محمدیاں دائیاں بن کے آئی ہوں، فرما دیاں چارے عورتہ میرے ارد گرد بیٹھ گئی ہوں، کملی والا نور خدا بن کے کہ میری گودی جے آ گیا، حضرت صفیہ میرے نبی دی پھپا فرما دیاں، اس ویلے میں کمرے دے اندر آئی، فرما دیاں میں بیکھیا کمرے چ دیوا پیا بل دے، دیوے دی لوہ نظر ہی نہ آیا بے، کدھر ویکھنیاں چانن محمد نظری آ رہا، چانن محمد نظری آ رہا، وہ جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماں آ جان، کون جڑا اس ماں دی عظمت نو بیان کرے؟ سید آمینہ فرما دیا میں ویکھا دور دنیا تو اندھیرا ہو گیا، کہ دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ اچھا بھائی پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب، جڑا گھروں میلاد منانا آیا سی ہاتھ کھڑا کرے بڑا نہیں، اے بیکو بلا کنے ہاتھ نہیں کھڑا کیتا، ہوں نیچے کر لو، ایک باری میں گل کر لگا، ہوں میں پڑھن لگا میلاد تے میرا دل کر دیا سارے میلادیاں تے میلادی بن جائیے۔ میرے بابا جی تاجدار چورا شریف فرمان دے ہوندے پٹ پوے او سونا جڑا کناں نو کھاوے، اے کسے مائی وڈیری نے کن وچ سونے دا بندہ یا بالی پہنی ہوئے تے کن گل جائے ماس گل جائے نا، او سونا اتار کے رکھ دے دی تے کہندی پٹ پوے سونا جڑا کناں نو کھاوے۔ تے میرے بابا جی فرمان دے ہوندے نے پٹ پوے او زبان جڑی محمد دی نعت ہی نہ پڑھے، کی کر رہی ہو زبان جڑی کملی والے دی نعت نہ پڑھے؟ میں پڑھ رہا کہ آ گیا سونا سویرا، نہیں انج نہیں نعرہ مار کے کہو آ گیا سونا سویرا، تے جنہوں نہیں نہ یقین آؤں او ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مارے تے میں نو سچی دس، آ جڑا تیرے تے میرے اندر ایمان دا سویرا ہے، ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے؟ کفر دا اندھیرا تے نہیں نا، ایمان دا سویرا ہے نا اندر، تے او کملی والے دا نہیں تے ہور کدا ہے؟ جنہوں لگدا میرے اندر سویرا میرے نبی دا ہے، وہ ہاتھ کھڑا کرے تے میں نہ رل کے نبی دا میلاد پڑھے۔ سارے بھائی سارے ہاتھ کھڑا کرو نا، تو سارے مل کے میرے نال پڑھیے، آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا، آ گیا سونا سویرا، میں نہیں تسا پڑھنا آگے، انج نہیں پائی گونجا پا دیو، آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا۔ جبریل آگے کعبے دی چھت جھنڈا لگایا، نالے کعبے والوے کے کہن لگا لوگوں آ گیا سونا سویرا، بھائی ہاتھ کھڑا کر کے جھنڈے وانگو لہرا کے سارے مل کے پڑھیے، آ گیا سونا سویرا۔ یا اللہ جڑا اچھا پڑھے آج خواب کملی والے آن، سویرے جدھر جاوے اے پردہ جاوے، آ گیا سونا سویرا۔ بھائی خلیل جے کوئی سویرے پوچھے میلاد کیوں منایا، اے لائٹنگ کیوں کرائی، اے سٹیج کیوں سجائے، اے خطیبانوں کیوں بلایا، اے نعت خان کیوں بلائی، کوئی جواب نہیں دینا، بس کہنا ہے آ گیا سونا سویرا۔ بھائی ساڈا آ گیا سونا سویرا، ہاتھ کھڑے کر کے لڑا کے آ گیا سونا
سویرا اے سویرا ہو گیا پیا گیا سونا سویرا ہو گیا اما ایسا فرما دیا ایک دن میں کپڑے پہ سینی آؤ فرما دیا اچانک دیوا بجھ گیا نہ دیوا بالا نہیں اٹھی سوئی گواز گئی فرمائی میں اندھیرے چے فرما دیا میں سوئی پہ ڈھونڈنی آؤ پھر آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا پیا گیا سونا سویرا ہو گیا اما حلیمہ دیاں سہیلیاں پوچھ دیاں اے حلیمہ تو دیوائی بالی رکھنی ہے اما حلیمہ فرما دیاں نہیں میں دیوا کدے بالے آئی نہیں پوچھ دیاں نا سویرا کتھوں آ گیا نبی پاک دے چہرے تو کپڑا چکے فرما دیاں آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھیا گیا